السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن طيبة۔ قال النبي صلى الله عليه وسلم
من احب سنتی فقد احبنی من احبنی کان معی فی الجنہ جے کرنا دیدار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا او پھر بن جاتا بیدار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا پھر بن جاتا بیدار مدینے والے دا او تیرے روزے نمازاں حج او بندیا کس کارن تیرے روزے نمازاں حج او بندیا کس کارن جے نہیں دل وچ پیار مدینے والے دا جے نہیں دل وچ پیار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا پھر بن جاتا بیدار مدینے والے دا ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام امام الانبیاء سید الاتقیاء امام الرسل ختم الرسل امام المجاہدین امام المرسلین امام اعظم امام کائنات امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے حضرات محترم اسی اللہ دے گھر مرکز سبحان اندر جو کہ جیا بگا روڈ قاسم گارڈن دے بالکل سامنے اللہ دے گھر اندر بیٹھے ہیں اور جمعۃ المبارک دی حاضری واسطے بحمد اللہ تعالی اسی اللہ دے گھر چ رونق لگائیے اللہ ساڑے ساریاں دا آنا تسا ساریاں دا تشریف لے کے آنا اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے میرے معزز اور محترم بزرگوں بھائیوں عزیزوں دنیا تے ہر انسان ایک دوسرے نال محبت کردے پیار کردے چاہت رکھدے کوئی انسان کسے دا حسن ویکھ کے اندے نال پیار کردے کوئی انسان کسے دی دولت ویکھ کے اندے نال پیار کردے کوئی اندہ عہدہ ویکھ کے پیار کردے کسے نہ کسے انسان اندر کوئی خوبی کوئی صفت کچھ نہ کچھ اس بندے دا کردار یا اخلاق ویکھ کے ہی کوئی پیار کر دے مگر رب العالمین نے اے دنیا دا نظام بنایا ہے کدی انسان تے اتراؤ آ رہا ہے کدی چڑھاؤ آ رہا ہے انسان تے کدی عروج آ رہا ہے کدی زوال آ رہا ہے کدی دیکھو دن ہون چڑھے ہے شام نو انہیں غروب بھی ہو جانا ہے سورج چڑھے ہے انہیں شام نو غروب ہو جانا ہے جویں دن ختم ہو جائے گا سورج شام نو غروب ہو جائے گا چاند اور ستارے نظر آن لگ جان گے ایویں عروج تے زوال رہند ہے مگر محبت جڑا انسان اللہ دی رضا واسطے کردا ہے اللہ دی ذات دی خاطر محبت کردا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَرَجُلَانِ تَحَابَّا فِي اللَّهِ اللہ دی ذات واسطے جڑا محبت کردا ہے قیامت والے دن کوئی سایہ نہیں ہوئے گا کوئی درختان دا سایہ کوئی بلڈنگاں دا سایہ کوئی لینٹر نہیں ہوئے گا کوئی مکان نہیں ہوئے گا ایک ہی سایہ اللہ دے عرش دا ہوئے گا وَرَجُلَانِ تَحَابَّا فِي اللَّهِ
اللہ دی ذات دی خاطر اللہ دی رضا دی خاطر محبت کرنے والا قیامت والے دن اللہ دے عرش دے سائے تھلے ہونگے، عرش عظیم دا سایہ۔ تو دعا ہے اللہ سانو آپس اندر صرف اللہ اپنی رضا واسطے محبت کرن دی توفیق نصیب فرمائے۔ تو سب تو زیادہ انسانہ نالوں مسلمانہ نالوں حتیٰ کہ پوری دنیا نالوں زیادہ محبت اللہ تے دے رسول نال کرنی چاہی دی۔ اے دے چی خیر ہے، اے دے چی خزانے نے، اے دے چی ساڑے واسطے بھلائی اللہ تے دے رسول دی محبت۔ میں آج انشاءاللہ وقت مختصر ہوں دے خطبے دا، اللہ دی توفیق نال محبت رسول دے عنوان تے ماشاءاللہ تبارک اللہ چند ایک قیمتی باتاں تو صحباب دے سامنے انشاءاللہ گوش گزار کراں گا کہ ہر انسان ایک دوسرے نال محبت کردہ ہے، کیوں نہ ہوئے اے ساریاں محبتاں عارضی نے، اے پھکیاں بھی پہ جاندیاں نے، اے ٹوٹ بھی جاندیاں نے، اے ختم بھی ہو جاندیاں نے۔ اصل اور پکی اور صاف اور پکیزہ خوبصورت محبت اللہ اور رسول دی ہے۔ جس انسان نے اللہ اور رسول دی محبت نو اپنے دل اندر سما لیا، ان دے پیچھے دنیا ہوئے گی، ان دے پیچھے دولت ہوئے گی، دنیا دیاں آخرت دیاں کامیابیاں دے قدم چمن گیاں، مگر او انسان کسے میدان اندر ناکام نہیں ہو سکتا۔ کامیابی او دے مقدر اندر لکھ دیتی جاندی ہے جدے سینے اندر نبی پاک دا پیار ہوئے۔ غور کرنا، توجہ کرنا درا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آئے، محبت نال ذوق شوق نال درود پڑھ لو، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ پریشان نہیں ہونا، آج سپیکر چاہے گزارا کر رہے ہیں، بہت جلدی انشاءاللہ سارا معاملہ ٹھیک ہو جائے گا۔ اے مرکز سبحان اسے عروج اندر آئے گا انشاءاللہ، کوئی بات نہیں، اتراؤ چڑھاؤ میں پہلے کیا آندہ ہی رہندہ ہے۔ میرے انکل جی یعقوب صاحب دیاں مینتاں، میرے عام تو پہلے مسجد دے اندر رونق لگی گئے۔ میرے پیارے بزرگوں، میرے پیارے بھائیوں، شاہ صاحب دی خوشی بھی میرے سامنے اومیں آؤ۔ میں اپنے پیارے عزیزہ نوجوانہ دیا محبتہ نوٹ کر رہے آؤں، تائیتے میں محبت والا عنوان پیش کر رہے آؤں۔ انشاءاللہ جی میں پہلے مسجد بھری ہوندی سی، آج انشاءاللہ جلدی اومیں برن لگ جائے گی۔ محنت دی ضرورت ہے، تھوڑی جی کوشش کرنی ہے انشاءاللہ، میرے اللہ نے رنگ لے کے آنے نے۔ حضرات محترم، بندے نو کدی بھی جناب والا اللہ دی رحمت تو مایوس نہیں ہونا چاہیے دا۔ اس واسطے بڑی محبت نال، بڑی لگن نال اللہ دا قرآن سننا درا۔ فرمایا قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها۔ اللہ رب العزت نے فرمایا اے میرے محبوب سونیا، تسی اپنی امت نو فرما دیو، اپنے صحابہ نو فرما دیو، اپنے منن والیاں نو فرما دیو، ان کانا آباؤکم تواڈے باپ دیاں محبتاں، تواڈے دادیاں دیاں محبتاں، آباؤ اجداد دا پیار، و ابناؤکم تواڈے بیٹیاں دا پیار، و اخوانکم تواڈے بہن بھائیاں دا پیار۔ حضرات محترم، تواڈے بیوی بچیاں دا پیار، اگے فرمایا تواڈے جائیداد دا پیار، تواڈے کاروبار دیاں محبتاں، تواڈے بینک بیلنس دیاں محبتاں، اے دنیا دیاں محبتاں، اے ساریاں محبتاں اللہ پاک نے گنوا دتیاں نے۔ اور کی فرما دیتا ہے، فرمایا احب اللہ و رسولہ، اے ساریاں محبتہ تو
اچھی تے سچی تے آلہ تے پکیزہ محبت اللہ تے دے رسول دیے و دنیا والے ہو تسی اللہ نال پوری کائنات دیا محبتاں تو زیادہ پیار کرو او دے رسول نال پیار کرو حضرات محترم اللہ دے قرآن دے ایک اور مقام سن لو فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ فیغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم اللہ رب العزت فرما رہے ہیں محبوب جی اپنی امت نو کہہ دیو قل فرما دیجئے کہہ دیجئے ان کنتم اگر تسی چاندے ہو تحبون اللہ توجہ کر لو الفاظ تے تحبون اللہ اللہ نال پیار پا لئیے اللہ نال محبتاں پا لئیے ساڈا رب نال پیار پہ جائے اسی رب دے ولی بن جائیے اللہ دے پیارے بن جائیے اللہ جی کی کرنا ہے فرمایا فتبعونی تسی میرے نبی دی اتباع کر لو تسی میرے نبی دے پیچھے لگ جاؤ تسی میرے نبی دی سنت نو پکڑ لو تسی میرے نبی دا طریقہ اپنا لو اللہ جی پھر کی ہوئے گا یحببکم اللہ اللہ دے پیارے بھی بن جاؤ گے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ جدو اللہ دے پیارے بن جاؤ گے نا پھر اللہ توڑے گناہ معاف کر دے گا اللہ توڑیاں غلطیاں معاف کر دے گا پھر اللہ توڑے پاپ معاف کر دے گا پھر اللہ پاک توڑے عیباں تے پردے پا لے گا پھر اللہ تنصر خرو فرما دے گا حضرات ذی وقار ہنج کمانا محبت دنال او جدہ پاک نبی دے سنگ پیار ہو گیا او بامی لکھ گناہگار بیڑا پار ہو گیا او بامی لکھ گناہگار بیڑا اچھی پڑھو ذرا سارے پڑھو مل کے پڑھو او بامی لکھ گناہگار بیڑا پار ہو گیا باویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا اپنے سینے اندر اللہ او دے رسول دا پیار رکھ لو اللہ تے او دے رسول دی محبت رکھ لو گناہ کر رہے آئے عیب کر رہے آئے پاپ کر رہے آئے بڑا کچھ کر رہے آئے میرا یقین کہندہ ہے میرا ایمان کہندہ ہے میری محبت کہندیے جدو بندہ اپنے دل اندر عرشہ والے رب دا پیار رکھ لیندہ ہے آمینہ دلال دا پیار رکھ لیندہ ہے گناہگار تو جنہ بھی ہے آمینہ دلال قیامت دا دن ہوئے گا حوضے کوثر تے بلا کے اپنے حتیٰ دنال نالے جمع کوثر پلائے گا نالے اپنے نال جنت اندر لے جائے گا حضرات ذی وقار قل ان کنتم تحبون اللہ اور جدہ پاک نبی دے سنگ پیار ہو گیا اور باویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا بچے اورا ہو گیا ادھرا بیٹے ہو گیا کہ بیٹھو شاباش حضرات ذی وقار اور باویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا ہاتھ نبی دے پڑھائی جنہیں نت اپنی اور چھڑی گل اپنی تے گل کت اپنی اور چھڑی اور چھڑ دے اپنی گلہ اور چھڑی گل اپنی تے گل کت اپنی اور بس پیچھے پیچھے چلنا اور بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا اور جدہ پاک نبی دے سنگ پیار ہو گیا اور باویں لاکھ گناہگار بیڑا
پار ہو گیا۔ حضرات ذی وقار قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ فیغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ حضرات محترم ساری کائنات تو زیادہ اللہ تے دے رسول نال پیار کرنا ہے۔ میں دو آیتاں قرآن دیاں پڑھیاں نے، ہن دو حدیثاں تانوں سنان لگا۔ حدیث صحیح المسلم دے اندر نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، آپ فرماندے نے لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ اللہ دے نبی فرما رہے نے اس وقت تک کوئی مومن نہیں ہو سکتا، کوئی ایمان والا نہیں ہو سکتا جدوں تک پوری کائنات تو زیادہ من والدگی و ولدگی اپنے والدین تے بیٹیاں بیٹیاں تو زیادہ، بیوی بچیاں تو زیادہ، اپنے بینک بیلنس تو زیادہ، اپنی جائیداد تو زیادہ، حتیٰ کہ پوری کائنات تو زیادہ اللہ دے رسول نال پیار نہیں کرے گا، محبت نہیں کرے گا، اس وقت تک مومن نہیں ہو سکے گا۔ حضرات محترم ایک دوسری حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من احب سنتی فقد احبنی من احبنی کان معی فی الجنہ۔ آپ سرکار فرماندے نے اگر میرے نال پیار کر دے ہو، اگر میرے نال محبت کر دے ہو، من احبنی اگر میرے نال پیار کر دے ہو، فرمایا میری سنت نال پیار کرو، اگر میرے نال پیار کر رہے ہو میرے طریقے نال پیار کرو، اگر میرے نال محبت کر رہے ہو میری سنت نو پکڑ لو۔ من احب سنتی فقد احبانی، جن نے میری سنت نو پکڑ لیا گویا انہیں میرے نال پیار کر لیا، جن نے میرے طریقے نو پکڑ لیا انہیں میں محمد نال محبت کر لئیے۔ فقد احبانی، اور جن نے میری سنت نو پکڑیا انہیں میرے نال پیار کر لیا، کان معی فی الجنہ۔ قیامت والے دن آدم تو لے کے عیسیٰ تک کوئی نبی بھی ساتھ نہیں دے گا، کوئی ولی بھی ساتھ نہیں دے گا، کوئی تابعی بھی ساتھ نہیں دے گا، کوئی تبع تابعی بھی ساتھ نہیں دے گا، اپنے بھی دور نے، بیگانے بھی دور نے، یار بھی اغیار بن گئے نے، سارے اج دور نے۔ اب دنیا تے جان دین والے، دنیا تے سب کچھ قربان کرن والے قیامت والے دن کہہ رہے نے ربی نفسی ربی نفسی، ایک میں محمد دی ذات ہوئے گی جڑا کہہ رہا ہوں گا یا رب امتی یا رب امتی۔ فرمایا دنیا تے میری سنت نال پیار کرنے والا قیامت والے دن میں محمد اپنے نال لے جاواں گا تے جنت اندر داخل ہو جاواں گے۔ حضرات ذی وقار او جتے آدم تے عیسیٰ تے موسیٰ بھی ڈولے، ہر نبیوں تھے اے ہو بولے بولے، او بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا، محشر دے دن جدوں او دپنے ستانا، او کوئی پیر او تھے نظر نہیں آنا۔ حضرات ذی وقار تا دربان جنت دن کنڈا نہیں لانا، تا دربان جنت دے کنڈا نہیں لانا، جدوں تک محمدی اشارہ نہیں ہونا۔
حضرات ذی وقار دربان پوچھے گا اے جنت دا دربان کہے گا کون جے تے نبی پاک فرمان گے انا محمد صلی اللہ علیہ وسلم میں محمد اور سنت نل پیار کرنے والے آؤ آپ نل پیار کرنے والے آؤ نبی پاک نل محبت وفاق کرنے والے آؤ آج نبی پاک دے نالے صدیق تیرے نالے فاروق تیرے نالے عثمان تیرے نالے علی المرتضی شیر خدا حیدر قرار طلحہ زبیر سعد و سعید عبد الرحمن بن عوف کالے رنگ والا موٹے موٹے ہونٹا والا وڈے وڈے پیرا والا اے غلام در غلام بلال تیرے نالے اور سواری دی مہار بلال دے ہتم تیرے اے کھڑے کتے نے جنت دے سامنے اللہ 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 اے جنت دے دروازے تے کھڑے نے تے جنت دا مین گیٹ ہے جنت دا مین دروازہ ہے آپ فرمان گے انا محمد میں محمد آمینہ دا جایا جلدی دروازہ اے جنت کھولو میں امت نال لے آیا صلی اللہ علیہ وآلہ وسلم حضرات ذی وقار غور کرنا ذرا نبی پاک نال محبت کرم دے بڑے فائدے نے ساری کائنات نال پیار کر لو او فائدہ کدی نہیں مل سکتا میں تے کیا کرنا اور ریونڈ والے ہو میں محبت نال کہنا وا تو پگڑیاں والا نال پیار کر بجائے تو کلیاں والا نال پیار کر بجائے تو سوٹاں والے نال پیار کر بجائے تو گڈیاں والے نال پیار کرنا ہے بجائے اور تو کوٹھیاں والے نال پیار کرنا ہے بجائے اوتیاں والے نال پیار کرنا ہے بجائے اے سارے پیار ایک دن مک جانے نے مگر تیرے نال جڑا اصل پیار جائے گا تیرے سونے نبی دا جائے گا اور تیری قبر اندر بھی پیار تیرے کام آئے گا قیامت نو بھی ہوئی پیار تیرے کام آئے گا آئیے ذرا غور کیجئے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ اچھی بولو ذرا صلی اللہ یا اللہ ہولی درود پڑھ رہے نے اللہ جڑا اچھی درود پڑھے نا سونیا انہوں روزہ تو رسول دے سامنے بیٹھ کے درود و سلام پڑھن دی توفیق عطا کرتے ہیں روزہ تو رسول دے سامنے بیٹھ کے یار ایڈی وڈی دعا کوئی ایڈے چھتی نہیں دے دن دا بڑا مول لگتا جے تے میں کوئی لالچ نہیں توڑا پیار ہی میرے کو دعاواں کڑوا رہے ہیں توڑا پیار ہے اچھی آواز میں درود پڑھیا کرو سنگیا نہ کرو شرمایا نہ کرو پریشان نہ ہویا کرو گالا کڑن لگیا شرمایا کرو لڑائی کرن لگیا شرمایا کرو کسے تے الزام لگان لگیا تانا زنی کرن لگیا شرمایا کرو جے نہیں شرمانا چاہیدہ تے آپ سرکار تے درود پڑھن لگیا نہیں شرمانا چاہیدہ اچھی پڑھو ذرا جناب محمد سبحان اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نبی صلی اللہ علیہ وسلم دا ایک دیوانہ یاد آیا ہے ایک پروانہ یاد آگیا ہے آپ سرکار دے کول بیٹھے ہوئے نے اچانک اٹھ کے اپنے گھر اندر چلے گئے نے محبت نبی پاک نالتے بے انتہا محبت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول اٹھے نے اپنے گھر اندر چلے گئے نے اپنے بیوی بچیاں کول پہنچے نے رونا شروع ہو گئے نے پریشانی دا عالم چھا گیا ہے اکھاں چوں آنسو آ گئے نے اس قدر زیادہ پریشان ہے دل گھبران لگ گیا ہے جی میں پتہ نہیں ہے بندے نو ہو کی گیا ہے اس قدر پریشانی دا عالم دوڑ لگا دیتی ہے دوڑ دا میرے سونے نبی دی خدمت اندر حاضر ہو جاندہ ہے آکے عرض کردہ محبوبہ تو آڈے کلو میں گر گیا ہاں محبوبہ جدو میں گر گیا ہاں میں نو بیوی نو دیکھے بچیاں نو دیکھے آئے دل گھبرائی گیا ہے میرا دل تڑپی گیا ہے میرے دل اندر تھوڑی یا
कीते रहिए। महबूबा मैं तुहाडा ही दिल अंदर सोचदा रहा वां, मेरा दिल करदा है बस तुसी होवो ते तानू देखदा ही जावां। महबूब जी तुहाडा प्यार मैनू किते सुकून नहीं लैन देंदा, तुहाडी मुहब्बत मैनू किते बैठन नहीं देंदी। आका सोनिया तुसी सामने होवो ते मैं मस्कीन दा दिल करदा बस तानू देखदा ही जावां। हज़रात मोहतरम नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम नू नाले गल्लां कर रहा है नाले रोई जा रहा है। कहंदा महबूब जी मैनू उस दिन तो डर लगता है, यकीनन दुनिया तो तुसी भी पर्दा फरमा जाने, दुनिया तो मैं भी रिहलत कर जाना है। महबूब सोने आखिरकार क़यामत वाले दिन जदों अल्लाह दे दरबार अंदर असी जमा होवांगे, तुसी ते बड़े उच्चे मुकाम ते होवोगे ना, तुसी ते सरदारियां वाले होवोगे ना, तुसी ते मनसबा ते खड़े होवोगे ना। महबूबा मैनू डर लगता है दुनिया छोटी जीते तुहानू देखा ना, तुहाडा दीदार ना करा, मेरा दिल नहीं लगता। क़यामत वाले दिन तुसी उच्चे मनसब ते होवोगे, उच्ची शानो शौकत ते होवोगे, अंबिया दे भी सरदार होवोगे, कित्थे मस्कीन और कित्थे तुसी कि मैनू ते लगदा है मैनू तुसी मुलाकात नहीं होएगी, तुहाडा दीदार नहीं पा सकांगा। नबी पाक फरमांदे ने ऐ सुन लिया, ऐ सुन ले मेरे सहाबी, ऐ सुन ले मेरे दीवाने। आप फरमांदे ने ओए प्यारे सहाबिया क़यामत वाले दिन जेड़ा बंदा जिन्ना जिंदे नाल जिन्ना प्यार करता है वो नहीं उनके करीब होएगा। हज़रत अलमरओ आपने फरमाया अलमरओ मा मन अहब्बा, अलमरओ हदीस के अल्फाज नोट कर लो, अलमरओ मा मन अहब्बा, दुनिया ते जो जिंदे नाल प्यार करता है क़यामत वाले दिन उनके नाल खड़ा होएगा। अगर तू मेरे नाल प्यार करना है क़यामत वाले दिन अल्लाह तेनू मेरे नाल खड़ा फरमा देगा। और जिदे जिदे नाल ताल्लुक होवनगे ओ ते ओदे नाल खलोवनगे। और जिदे जिदे नाल कोई कहंदा जनाब मेरा वजीर आज़म नाल ताल्लुक है, कोई कहंदा मेरा जनाब वजीर आला नाल ताल्लुक है, मेरा फलां नाल ताल्लुक है, मैंने ए कम आ जांदा है, एक काल करना वा ते मेरा कम हो जांदा है, मैनू जाना भी नहीं पैंदा। ओ वीरो रायविंड वालियो मरकज सुभान अंतरान वालियो ए दुनिया दे आरजी राबतियां ते कम करवा लेना है। ओ बड़ा राबता क़यामत वाले दिन ना किसी नबी दा चलना ही ना किसी वली दा चलना ही। क़यामत नू अगर राबता चलना है ते मुहम्मदुर रसूलुल्लाह दा चलना है। क़यामत नू अगर कोई कॉन्टैक्ट तेरे काम आएगा, क़यामत वाले दिन अगर कोई मुहब्बत तेरे सामने आएगी, आमीना दे लाल दी मुहब्बत तेरे सामने आएगी। और जिदे जिदे नाल ताल्लुक होवनगे ओ ते ओदे नाल खलोवनगे। और जद महशर दा मैदान लगो बड़ा मुश्किल इम्तिहान लगो, पर उन्हानो आसान लगो, पर उन्हानो आसान लगो। और जेड़े रब दी राह विच रोवनगे, और जिदे जिदे नाल ताल्लुक होवनगे ओ ते ओदे नाल खलोवनगे। क़यामत वाले दिन गद्दियां वाले बड़े बड़े दरबारां वाले सारे थले होंगे। अगर सारी कायनात दा सरदार होएगा ना तो आमिना दा लाल होएगा सल्लल्लाहु। हज़रात जी वकार कोई नहीं निस्बतां कम आनियां, निस्बतां कोई कम नहीं आनियां। अगर निस्बत की गल होए ना ते निस्बत की गल सुन लो। तो कहते ने मैनू फलाना प्यार है, वो बाबा जी आप ही पल्लू फड़ के लै जाएंगे, वो फलां पीर साहब आप ही पल्लू फड़ के लै जाएंगे। ना मेरे भाई, कोई तेरा पल्लू और तेरी चादर ते तेरा हाथ फड़ के तेनू नहीं ले जा सकता। ये जेडे अजकल डाकू चोर लुटेरे 2 नंबर
اچھے لوگاں نو اچھے بزرگاں دا میں قدر کرنا نیک ولیاں دی میں عزت کرنا لیکن 2 نمبر فراڈی ہے جڑے تیری عزت دے بھی بھکھے نے تیری دولت دے بھی بھکھے نے انہاں لوگاں نے قیامت نو تینوں ویکھنا بھی کوئی نہیں انہاں نو آپ چھتر پہندے ہونے نے حضرات ذی وقار قریب آئیے غور کیجئے توجہ کیجئے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم فرمان دینے قیامت والے دن جن دن پیار ہوئے گا بندوں دن آلی کھڑا ہوئے گا سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دی پیاری بیٹی ہے نبی پاک فرمان لگے نے اے میری بیٹی ہے میری شہزادی اے کون فاطمہ ہے سیدۃ النساء اہل الجنہ جنت دے اندر عورتاں دی سردار فاطمہ شباب اہل الجنہ انہاں دے بیٹے سیدنا حسن حسین رضی اللہ تعالی عنہما جنت دے نوجوانہ دے سردار نے لیکن نبی پاک دا فرمان سن لے پیار کرنا نبی پاک نال دلی محبت کرنا نبی پاک نال حضرت فاطمہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ نو نبی پاک فرمان دینے اے میری بیٹی فاطمہ قیامت دا دن ہوئے گا اللہ دے دربار اندر اللہ پاک نے نسبت نہیں ہو دیکھنی کہ تو میری بیٹی ہے میری وجہ تو تینو اللہ جنت دے دے گا میری وجہ تو اللہ تینو معاف کر چھڑے گا اے میری بیٹی فاطمہ قیامت دا دن ہوئے گا میرا پیاری تیرے کم نہیں آئے گا صرف میری نسبت ہی تیرے کم نہیں آئے گی جدو تک میں محمد طریقے تے نہیں چلیں گی جدو تک میں محمدی سیرت نو نہیں اپنائیں گی جدو تک میں نبی پاک دیاں اداواں نو نہیں اپنائیں گی اپنے بابا دے سرداری کم نہیں آئے گی قیامت والے دن فاطمہ اگر تیرے کم مان گے تے تیرے اعمال کم مان گے فاطمہ تیرے عمل تیرے کم مان گے اس واسطے ویرو اے نسبتاں آر دیجے حضرات ذی وقار میں کی کہنا چاہنا اور نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے اور جس کو نسبت نہیں اس کی بخشش نہیں خود خدا نے نبی کو یہ فرما دیا جو تمہارا نہیں وہ ہمارا نہیں حضرات محترم غور کرنا ذرا توجہ کرنا نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے کی فرمایا ہے فرمایا قل ان کنتم تحبون اللہ اگر چاہتے ہو اللہ نال پیار پہ جائے او دے رسول نال محبتہ پہ جان پھر نبی پاک دے طریقے تے چل جاؤ یحببکم اللہ تسی اللہ دے پیارے بن جاؤ گے سستا جا سودا ہے آسان جا سودا ہے نہ کوئی اندے چ زیادہ گنجل نے نہ کوئی اندے چ ہور کوئی رستے زیادہ نے ایک کوئی تو طریقہ دسے ہے بس وہی سونے دا طریقہ مان لو تے اللہ آپ ہی خیر کر دے گا جدو تسی سونے دا طریقہ مان لو گے پھر جتے پیر ہوئے گا اتے خیر ہوئے گی جتے پیر رکھو گی اتے خیر ہوئے گی حضرات ذی وقار غور کیجئے توجہ کیجئے ذرا نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نال پیار بڑیاں بڑیاں نے کیتا ہے ہندو بھی کر دینے یہودی بھی کر دینے سکھ بھی کر دینے بڑے بڑے ہے نا ایک جناب والا انگریزے عیسائیے ان ایک کتاب لکھیے سو جناب اس کتاب اندر آدمی دا تذکرہ کیتا ہے 100 بندے دا تذکرہ کیتا ہے اس کتاب دے اندر انہیں تیسرے نمبر تے اپنا نبی عیسیٰ لے کے آندہ ہے اور پہلے نمبر تے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو لے کے آئے نے پچھن والے ہیں پچھیا ایتے دسو نا درا تُسی تیسرے نمبر تے اپنے نبی عیسیٰ نو کیوں لے کے آندہ ہے اور پہلے نمبر تے نبی محمد کریم نو کیوں لے کے آندہ ہے کہم دینے میں 100 بندہ چیک کیتا ہے پوری دنیا دیکھیے محمد
محمد کریم تو افضل ترین بہترین شازور محمد کریم جیسا دنیا تے میں نو کوئی اعمال اندر افکار اندر للکار اندر اعمال اندر نظر ہی کوئی نہیں آیا میرے نبی دی صورت بھی میں نو اللہ نظر آئیے سیرت بھی اللہ نظر آئیے کردار بھی اللہ نظر آئے محبت بھی اللہ نظر آئیے سوچ بھی اللہ نظر آئیے میرے نبی پاک تا جہاد بھی اللہ نظر آیا ہے میرے سونے نبی دا دن رات اللہ نظر آیا ہے میں نو ہوتے عیسیٰ نظر نہیں آئے موسیٰ نظر نہیں آئے نوح نظر نہیں آئے اسماعیل نظر نہیں آئے ابراہیم نظر نہیں آئے جتے میں نو آمینہ دلال نظر آیا ہے انہا تو بڑھ کے اللہ نے دنیا تے بنایا ہی کوئی نہیں فرمان دینے میں نے پوچھیا اول نمبر نبی پاک دائے کہندے نبی پاک دائے میرے محترم بھائیو مگر ان دی لکھی ہوئی کتاب ان دائے کیتا ہویا پیار ان دے کم نہیں آئے گا کیوں نہیں آئے گا جدو تک محبت کر رہا ہے مگر او میرے نبی دی سنت نہیں من رہا میرے نبی دا طریقہ نہیں من رہا میرے نبی دی سوچ نہیں من رہا میرے نبی سونے دیاں صفتانو نہیں من رہا میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم دے جناب والا آپ دی زندگی نو نہیں پڑھ رہا حضرات تیزی وقار غور کرنا درا توجہ کر دے جانا درا بڑیاں بڑیاں نے تعریفاں کیتیاں نے ہندو تسی دیکھ لو یوٹیوب پری پئیے بڑیاں آپ دیاں نعتاں پڑھ دینے آپ دیاں تعریفاں کر دینے صرف خالی نعت پڑھنا تعریف کرنا کام نہیں بننا جدو تک من احبا سنتی فقد احبانی ومن احبانی کانا معی فی الجنہ آپ نے فرمایا میری سنت نال پیار کرنے والا ہی میرے نال پیار کر دے آواز کٹ رکھو میری نبی پاک دی سنت نال پیار جڑا کرے گا او میں محمد نال پیار کر دے تے جڑا پھر میرے نال پیار کرے گا قیامت دا دن ہوئے گا میں نو اپنے نال جنت اندر لے کے جاواں گا حضرات تیزی وقار غور کرنا توجہ کرنا ذرا صحیح ہے ساکھ بھی تو آواز کٹ رہے ہیں تھوڑی دیر بس حضرات محترم غور کرنا توجہ کرنا ماشاءاللہ میرے بھائی ساکھ تشریف لے کے آئے نے اللہ پاک برکت فرمائے بڑے ماشاءاللہ مجاہد اسلام نے بڑا پیار کر دینے انہوں نے دیکھے آواز کچھ ٹھیک نہیں لگ رہی تے انہوں نے اپنے لئے پوری کوشش کیتی ہے مگر انشاءاللہ تو انہوں نہیں پتا میرے نال ہے کہ اور میرے بڑے بھائی مقدس الرحمن بھائی تشریف لے کے آئے نے اللہ دے حکم نال بڑا پیار کر دینے دینی رشتہ ہے تو ماشاءاللہ اسی شروع تو ہی کہتا سی آدھے کہ انشاءاللہ اسی ساؤنڈ سسٹم بہترین بنانا ہے انشاءاللہ جدو ساؤنڈ سسٹم سونا ہوئے گا آواز سونی ہوئے گی ہر بندہ سنن تے دل کرے گا حضرات دیزی وقار غور کیجئے توجہ کرنا درا نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں عظمت اور شام دے اندر بڑیاں نے گلہ کی تیاں مگر جدو تک آپ نال پیار کرم دے نال آپ دی سنت عمل نہیں ہوئے گا او دو تک اللہ پاک کلا پیار بھی قبول نہیں کرے گا حضرات محترم دیکھنا ذرا جاننا قربان کی تیاں نے صحابہ نے جاننا بھی قربان کر چھڑیاں نے حضرات تیزی وقار غور کرنا توجہ کرنا درا آخری گلنا سن لو ایک دن حضرت ابو بکر صدیق سبق رضی اللہ تعالی حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ نبی صلی اللہ علیہ وسلم نو عرض کر دینے محبوب سونیا میرا دل کر دائے آج میں توحید دا اعلان کر چھڑا آج میں بیت اللہ دے سامنے توحید دا اعلان کر دیا حضرت ابو بکر صدیق نو اجازت نہیں ملی کچھ وقت گزریا پھر سوال کیتا محبوبہ میرا دل کر دائے آج میں بیت اللہ دے سامنے توحید دا اعلان کر چھڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اجازت دے دیتی ہے نبی پاک نے اجازت دے چھڑیے حضرات محترم حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ انج بیت اللہ دے سامنے کھڑے نے اور توحید بیان کر رہے نے توحید دیاں گلہ کفار مشرک اور مشرکہ تک پہنچا رہے نے کافرہ تک پہنچا رہے نے قریش مکہ تک جدو توحید دیاں گلہ
صدیق نے کیتیاں تے پہنچیاں نال نبی پاک کھڑے نے انہاں ظالماں نے پتھر مارنے شروع کر دیتے نے انہاں نے برسات کر دیتی ہے پتھران دی انہاں ظلم کر دیتا انتہا دا حضرت صدیق انج نبی پاک دے سامنے ہو گئے نے انج نبی پاک دے سامنے ہو گئے نے آپ سرکار دے سامنے دیوار بن گئے نے آپ سرکار دی حفاظت اندر کھڑے ہو گئے نے جناب دے صدیق رضی اللہ عنہ نو انہیں کو پتھر لگے نے انہیں کو پتھر لگے نے حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ بے ہوش ہو گئے بے ہوش ہو کے زمین تے گر گئے نے زمین تے گر گئے حضرت صدیق اکبر دے پیارے آگئے خاندان والے آگئے رشتہ دار آگئے بے ہوش گھر لے گئے نے پھر آگئے مکہ دے چوک اندر کعبۃ اللہ دے سامنے اعلان کر دیتا اوے مکہ دے کافرو اوے قریشیو تسی صدیق رضی اللہ عنہ نو ظلم کیتا ہے پتھر مار مار کے بے ہوش کر دیتا ہے اگر پیارا صدیق ایسے وجہ تو دنیا تو ٹر گیا اسی صدیق دا بدلہ لوا گے اسی چھڑا گے نہیں اسی ختم کر دیاں گے حضرت صدیق نو شام دے ٹائم ہوش آ جاندہ ہے سارا دن بے ہوشی دی عالم اندر گزرے نے بے ہوشی دا عالم ماں بیٹھیے رشتہ دار بیٹھے نے بہنا بھائی بیٹھے نے حضرت صدیق کول ماں کدی نبیز لے کے آ رہی ہے کدی دودھ لے کے آ رہی ہے بیٹا پانی پی لو بیٹا دودھ پی لو بیٹا کچھ کھا لو حضرت صدیق نو ہوش آندا ہے آندیاں نال کی فرماندے نے ما فعل رسول اللہ ما فعل رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوے اشارو میرے اپنے ہو میرے رشتہ داروں میرے پیارے ہو میرے بھائیوں میری بہنوں میں ادو تک قسم اٹھا لئیے جدو تک محمد کریم دا احمد مجتبہ دا محمد مصطفیٰ دا دکھیاں دے منٹھار دا آمینہ دے لال دا پیارے نبی دا مکڑا نہیں تکاں گا ادو تک میں کچھ بھی نہیں کھاواں گا ما فعل رسول اللہ مینو اے تے دسو نا میرے نبی دا کی حال ہے مینو اے تے دسو نا میرے سونے دا کی حال ہے اور مینو اے تے دسو نا اور میرے سونے مصطفیٰ کریم دیاں طبیعتاں کی میں دیاں نے حضرات ذی وقار حضرت صدیق واسطے کوششاں کر رہے نے کہ ہن بھی کچھ کھا لو ہن بھی کچھ پی لو رشتہ دار اٹھ گئے نے صدیق جدے واسطے تمہارا کھادیاں نے پھر بھی اوندا نام لئی جا رہے آئے اوے صدیق جدے واسطے تینو پتھر لگے نے حالے بھی تو نہ دا نام پکاری جا رہے آئے حضرت صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کچھ نہیں کھانا لے جاؤ سارا کچھ پیچھے لے جاؤ جدو تک میں اپنے سونے دا دیدار نہیں کراں گا کچھ نہیں کھاواں گا بس زبان تے کی کہہ رہے نے ما فعل رسول اللہ بار بار ما فعل رسول اللہ دسو تے صحیح نا میرے نبی دا کی حال ہے او یارو اے او صحابہ نے جنہ آپ دے پیار دی خاطر اپنی جانا قربان کر چھڑیاں نے اے او صحابہ نے جنہ آپ دے پیار دی خاطر پتھر کھا دینے بھوکاں برداشت کر لیاں نے حضرات محترم حضرت صدیق نو آپ دی امی جان تے آپ دی ایک رشتہ دار دونوں لے گئیاں نے آپ سرکار دے گھر پاک دے اندر دار ارقم اندر پہنچیاں نبی پاک نے دیکھیا میرا پیارا صدیق آ رہے آئے ادھر نبی پاک نے جدو دیکھیا نا سونا صدیق آ رہے آئے آپ جلدی نال قدم بڑھا کے اٹھے نے آپ سرکار نے پوچھیا صدیق تیرا کی حال ہے حضرت صدیق دے چہرے تے مسکراہٹ آ گئی ہے حضرت صدیق مسکران لگ گئے نے
اور عرضہ کی کر دینے محبوب سونیا پریشان نہ ہو وہ اے صدیق دی ایک جانے اے صدیق دی ایک جانے اگر اللہ پاک صدیق نو 100 جان بھی دے دے وے اللہ 100 جانا بھی عطا کر دے وے صدیق ایک ایک کر کے تواڈے قدمہ تو قربان کر دے وے صدیق دی محبت نوٹ کر لو صدیق دا پیار نوٹ کر لو ایک ایسا صحابی ہے انہاں نے جناب 5273 حدیثاں روایت کیتیاں نے نبی پاک دیاں حدیثاں دے مفسر نے ایک قاری بھی نے عالم بھی نے مفسر قرآن بھی نے مفسر حدیث بھی نے نام کیا ہے ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ انج اپنے گھرم دران دینے نا گھرم در بھیکیا ماں گالا نکال رہی ہے ماں تبرہ بول رہی ہے نبی پاک دبارے اللہ دبارے چلا جا ابو ہریرہ گھرم در تیرا کچھ نہیں چلا جا میں تینوں دیکھنا نہیں چاندی حضرت ابو ہریرہ رو دو کے گھروں باہر نکل جاندے نے پریشانی دی عالم اندر گھروں باہر نکل جاندے نے ایک دن ماں نے امتحان کر چھڑیے ماں نے نبی پاک نو بڑیاں گالاں کڑیاں نے نبی صلی اللہ علیہ وسلم کو حضرت ابو ہریرہ کے روئی جا رہے نے عرض کر دے محبوبہ میں آج تک برداشت کیتیاں نے سونیا آج تک بڑیاں گلاں برداشت کیتیاں نے میری ماں نے بڑا کو جا کے آئے آج میری ماں نے انتہا کر چھڑیے سونیا توڑی گستاخی بڑی ہو گئی ہے ہن میرے کو برداشت نہیں ہو رہا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جی کچھ فرما دیو میں کی کراں تے کی نہ کراں کچھ دعائی کر دیو نا میری ماں نو اللہ ہدایت عطا کر دے نبی صلی اللہ علیہ وسلم فرمان دے نے ابو ہریرہ پریشان نہ ہو اللہم اہدی امی ابو ہریرہ اللہم اہدی امی ابو ہریرہ اے میری اللہ ابو ہریرہ دی امی جانو ہدایت عطا فرما دے حضرت ابو ہریرہ فرمان دے نے میں ہن دوڑ لگا دیتی ہے کہ ابو ہریرہ پہلے ماں کل پہنچ دائے یا نبی پاک دی دعا پہنچ دیئے پہلے ابو ہریرہ کوئی گال نہیں پہلے ابو ہریرہ پہنچ دائیں یا پہلے نبی پاک دی دعا پہنچ دیئے نبی صلی اللہ علیہ وسلم نے دعا والے ہاتھ نیچے کر لینے ادھر حضرت ابو ہریرہ دروازے تے پہنچے نے برتن کھڑکم دی آواز سنائی دیتی ہے حضرت ابو ہریرہ نو پانی دی آواز سنائی دیتی ہے انہاں دے جناب ماں دے والا دے بچوں پانی ٹپک رہا ہے زبان وچوں محمد کریم دا کلمہ چمک رہا ہے اللہ اللہ والا چو پانی ٹپک رہا ہے زبان چو کلمہ چمک رہا ہے ماں پڑھ رہی ہے نالے دروازہ کھول رہی ہے نالے پڑھ رہی ہے اشہد اللہ الہ پڑھ لو اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ محبت کے یوں جس نے دریا بہائے اور دل ان کا بھی جیتا جو سر لینے آئے اور پیار کرو نبی پاک دی ذات نال وفا کرو نبی پاک دے نال عزت کرو نبی پاک دی اکرام کرو نبی پاک دا دل اندر سارے پیار کٹ کر دے کم کر دے تھوڑے کر دے سب تو زیادہ محبت سب تو زیادہ پیار سب تو زیادہ اپنے دل اندر محبت رکھ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی انہاں کو پیار رکھنا میرے ویر جدو تو دنیا تو جائیں جانتیاں بھی تیری زبان تے اللہ تے دے رسول دا نام آ جائے قبر اندر فرشتے پوچھن کی تعارف ہے تیرا او تینو پوچھن رب کونی تو کہیں لا الہ الا اللہ او کہیں نبی کونی کہیں محمد الرسول اللہ صلی اللہ
انہاں کو پیار کرنا منا دے لال نال تیری زبان تے ہر وقت سونے دا نام رہنا چاہی دائے جن دے نال پیار ہندائی قسم زبان تے ہندائی نام ہندائی آپ پہ نوٹ کر لے تیری زبان تے کنہ کو سونے دا نام ہے تیری زبان تے کنہ کو اللہ دے رسول دا ذکر ہے اور جن نال پیار ہندائی ہندی فکر بھی ہندی ہے جن نال پیار ہندائی بندہ ہندی گل بھی مندائے جن نال پیار ہندائی بندہ دے چرچے بھی کرتا ہے اگر تینو نبی پاک نال پیار ہوئے گا قبر دے اندر فرشتے پچھن گے تو کہہ سکنا ہے میں تے ساری زندگی سونے دے گیتی گندہ رہا ہاں ساری زندگی سونے دے نال پیاری کردہ رہا ہاں حضرات تہذیب وقار حضرت صدیق نے پیار کیتا اپنی جان دے چھڑ دیئے اللہ اللہ تاہتے محبت نال کہنا چاہنا ہاں اوہ انہا دیتیاں نے جانا نالے مال دیتے نے اور تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے محبتہ کیتیا نا صحابہ نبی پاک نال تے انتہا کر چھٹی اوہ انہا دیتیاں نے جانا نالے مال دیتے نے او تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو بیک لو او ذرا بھی نہیں ڈولیا بلد انگاریاں تے ہولی نہیں جے بولیا بلد انگاریاں تے ہولی نہیں جے بولیا او کنے سانو حوصلے بلال دیتے نے او تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے محبت کیوں جس نے دریا بہائے دل ان کا بھی جیتا جو سر لینے آئے یہ بندہ نوازی کے جوہر کھلائے خود کھا کے جو اور جواہر لٹائے خوشی اپنی اوروں کے غم میں بلا دی خوشی اپنی یوں غیروں کے غم میں بلا دی دیا درد جس نے اسے بھی دعا دی دیا درد جس نے اسے بھی دعا دی خوشی اپنی اوروں کے غم میں بلا دی دیا درد جس نے اسے بھی دعا دی حضرات محترم اللہ پاک نے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اگر چاہتے ہو اللہ نال پیار پہ جائے قیامت والے دن سونا نبی شفاعت فرما دے وے اپنے تو جامع کو سرطا کر دے وے کی کرنا ہے فاتبعونی یحببکم اللہ میرے نبی دی اتباع کر لو اللہ دے پیارے بن جاؤ گے اللہ معاف بھی کر دے گا تے اللہ جنت دا داخلہ بھی عطا فرما دے گا اللہ پاک جو سنے عمل دی توفیق نصیب فرمائے آخر دعوان الحمدللہ رب العالمین